مومنہ تے اللہ نے احسان فرمایا ہے اللہ دی سو اللہ دے قرآن وچ آیا ہے کہ اے رب دا احسان بڑا پارا بھئی جنوں سارا جگ جاندا نبی پاک نال پیار کتنا پیار ہے اللہ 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 میں تے تاتے پاکستان دی گلی گلی کہہ رہے ہوں ساڈا نبی سانو بڑا ہی پیارا بھئی جنوں سارا جگ جاندا ساڈا نبی سانو بڑا ہی پیارا بھئی جنوں سارا جگ جاندا ہونا سونے بینا نہیں جے گزارا پمیں وابی ہو پمیں سنی ہو ہونا سونے بینا نہیں جے گزارا بھئی جنوں سارا جگ جاندا صفتاں میں سونے دیاں رج رج پڑھاں گا حدیثاں میں سونے دیاں رج رج پڑھاں گا درود نبی پاک تے میں رج رج پڑھاں گا نالے مناں گا میں آقا دا اشارہ بھئی جنوں سارا جگ جاندا بڑا پیارا جملہ ذرا توجہ فرماؤ مومنہ تے اللہ نے احسان فرمایا ہے مومنہ تے اللہ نے احسان فرمایا ہے اللہ دی سو اللہ دے قرآن وچ آیا ہے کہ اے رب دا احسان بڑا پارا بھئی جنوں سارا جگ جاندا سارے مل کے کہہ دیو ساڈا نبی سانو بڑائی ساڈا نبی سانو بڑا ہی پیارا بھئی جنوں سارا جگ جاندا اللہ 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 آؤ لوگو حدیث سن لو میرے پاک نبی نے فرمایا رحمت کائنات نے فرمایا آپ دا فرمان سن لو ان اول الناس بھی یوم القیامت اکثرہم علی صلاۃ اللہ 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 میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن سب تو زیادہ میرا قرب سب تو زیادہ میرا قرب اس بندے نو ملے گا جیڑا میرے تے زیادہ درود پاک پڑھے گا جیڑا میرے تے زیادہ بولو جیڑا میرے تے زیادہ درود پاک پڑھے گا اللہ جنت اندر ساتھ تو زیادہ میرا قرب اسنو عطا فرمائے گا مسلمانوں رج رج کے درود پڑھیا کرو او کیڑا بدبخت ہے جنہوں درود چنگا نہیں لگدا او کیڑا بد نصیب ہے جنہوں درود چنگا نہیں لگدا میں سچی گل دساں جنہوں درود چنگا نہیں لگدا سانو او مردود چنگا نہیں لگدا اور نبی پاک دی ذات تے درود ساڈے ایمان دا حصہ ہے